حدیث مبارکہ جڑی عرض کرن لگا بحر الزخار کتاب دنا ہے جدے اندر موجود ہے، جنوں مسند بزار بھی آکھیا جاندا ہے۔ توجہ ہے تہاڈی؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں، حدیث مبارکہ سنیے، میرے کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور ساڈے ول تشریف لے آئے، ومعہ الحسن والحسین، اور آپ دے نال ایک حسن سی ایک حسین سی، ذرا اچھی، اور ابو ہریرہ پاک سرکار دے لفظ نے فرمایا ھذا علات کہی وھذا علات کہی، ایک نو حضور نے ایک کندھے تے بٹھایا ہوا ہے تے دوسرے نو میرے نبی نے دوسرے کندھے تے بٹھایا ہوا ہے۔ منظر بھی دیکھو نا، صحابہ والے حضور آ رہے ہیں، ایک کندھے تے حسن بیٹھے دوسرے کندھے تے حسین بیٹھے، بس اتنا نہیں، فرمایا یلسم ھذا مرہ وھذا مرہ، حضور کدی حسن نو چومدے نے کدی حسین نو چومدے نے، اچھی حضرت گرامی قدر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سرکار فرماتے ہیں خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معہ الحسن والحسین، حضور پاک صاحب لولاک صلی اللہ تعالی علیہ وسلم ساڈے ول تشریف لے آئے نال حسنین کریمین طیبین طاہرین رضی اللہ تعالی عنہما بھی نے، ھذا علی آتکہ وھذا علی آتکہ، حضور نے صلی اللہ تعالی علیہ وسلم ایک نو ایک کندھے تے بٹھایا ہوئے دوسرے نو دوسرے کندھے تے بٹھایا ہوئے، یلسم ھذا مرہ وھذا مرہ، حضور کدی ادھر حسن نو چومدے نے حضور کدی ادھر حسین نو چومدے نے، حتی انتہا الینا، حضور حتیٰ کہ ساڈے وچ آ گئے، حضور ساڈے وچ آ گئے، حضور ساڈے وچ آ گئے، ذرا منظر ذہن وچ رکھو، حضور ساڈے وچ آ گئے، فقال لہ رجل، ایک بندے نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انک لتحبہما یا رسول اللہ، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تساں انہاں دوناں نال بڑا ہی پیار کر دے ہو، عرض کی تھی یا رسول اللہ تساں انہاں دوناں نال بڑی محبت کر دے جے بڑا ہی پیار کر دے جے، قالا میرے کریم نبی نے فرمایا من احبہما فقد احبنی، فرمایا صرف میں ہی پیار نہیں کرتا، جڑا انہاں نال پیار کرے گا میں او دے نال پیار کراں گا، فرمایا صرف مینوں انہاں دوناں نال ہی پیار نہیں بلکہ جڑا انہاں دوناں نال پیار کرے گا میں انہاں دے پیار دی وجہ تو او دے نال بھی پیار کراں گا، ومن ابغضہما فقد ابغضنی، فرمایا جڑا انہاں دوناں نال بغض رکھے گا میں او دے نال عداوت رکھاں گا، میں او دے نال دشمنی رکھاں گا، نتیجہ کی نکلے آوے، ایک میرے نبی اپنے پیاریاں نو کمیاں تے چک دینے، ایک میرے نبی بوسا دینے، تیسرا محبت دا اظہار کر دینے، چوتھا فرماندے نے جڑا انہاں نال بغض رکھے گا میں او دے نال بغض رکھاں گا، جڑا انہاں دوناں نال پیار کرے گا میں او دے نال بھی پیار فرماواں گا۔ حضرت گرامی قدر اس تیزی دے نال اور حدیث مبارکہ بھی سن لیجئے، میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم دا اے ارشاد گرامی بھی سن لیجئے، امام طبرانی رحمت اللہ تعالی علیہ سرکار نے اپنی کتاب معجم کبیر دے اندر اس حدیث کو نقل فرمائے، ان سلمان رضی اللہ تعالی عنہ قال، حضرت سلمان فرمانے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم للحسن والحسین، فرمایا میرے کریم نبی
ومن احببتہ جڑا میرے نال جدے نال میں پیار کراں گا احبہ اللہ اللہ او دے نال پیار کرے گا ومن احبہ اللہ جڑا جدے نال اللہ پیار کرے گا ادخلہ جنات النعیم فرمایا میرا رب انہوں جنات نعیم عطا فرمائے گا اگلے کلمات سنیے فرمایا ومن ابغضہما او بغى علیہما جڑا انہاں نال بغض رکھے گا یا انہاں نال عداوت رکھے گا ابغضتہ فرمایا میں او دے نال عداوت رکھاں گا میں او دے نال دشمنی کراں گا ومن ابغضتہ جدے نال میں دشمنی فرماواں گا ابغضہ اللہ او اللہ او دے نال دشمنی فرمائے گا ومن ابغضہ اللہ جدے نال اللہ دشمنی فرمائے گا ادخلہ عذاب جہنم ولہ عذاب مقیم فرمایا جدے نال اللہ دشمنی کرے گا اللہ انہوں جہنم نے اندر سٹے گا جڑا دردناک عذاب ہے ہن ذرا نتیجہ ایک جملے وچ سنیا دے جڑا حسن و حسین نال پیار کری نبی او دے نال پیار کردے جدے نال نبی پیار فرماوے اللہ او دے نال پیار فرماوے جدے نال اللہ پیار فرماوے رب انہوں جنت عطا کر دے جڑا حسن و حسین نال دشمنی رکھے نبی او دے نال دشمنی فرماوے جدے نال نبی دشمنی فرماوے اللہ او دے نال دشمنی فرماوے جدے نال اللہ دشمنی فرماوے رب انہوں دوزخ وچ سٹ دیندا وے نتیجہ صاحبان ذی وقار کی نکلیا اگر کوئی دوزخ وچ جانا چاہدے او حسن و حسین نال دشمنی کرے اگر کوئی جنت وچ جانا چاہدے حسن و حسین